آخری رات مولا کے فرما میرا قاسم جاؤ فرما میرا قاسم جاوا جنا بی بی جا کے آئیے نا قاسم کو توجہ تو سو میرے لفظوں تے رکھو سبھی کا بڑا راز ہے مولا نے قاسم کو چاہتے تے حسن مجتبا نے قاسم دے ان جوڑا کو چمنا شروع کیتے انہاں دی توجہ مسائب دے پاس جدا جوڑے کو چمنا شروع کیتے جناب فروا پوچھدی ہے مولا پترن دے منہ چمین دے پریشانی چمین دی ہے تو سا قاسم دے جوڑ کیوں چمدو رو کے حسن مولا فرمے دے فروا اے راز کھل سی جدا دا محرم ہو سی اج روکو مللا جدا دا محرم ہو سی پتہ لگ سی کیوں حسن مجتبا جوڑ چمدا ہے اللہ صاحب کتاب ذکر العباس لکھے وہاں کے ایک خیمے جدو جوان بیٹھے آپس بلیں دے کون اکبر دے عباس اکبر دے چاچا غازی کل پہلے تو نہ ونجی تو ہے میرے بابے دی کمر دزور یہ تو گیا نا میرے بابے دی کمر ٹوٹ گئی سی اے عباس آدھے اکبر لال تو نہ ونجی تو ہی میرے مولا دے اکھی دا نور جے تو گیا نا تے مظلوم کربلا دے اکھی دا نور مکوے سی شریف او یہ گل ہی پہ کرے دے ہاں یہ ایک تیسری آواز ہے یہ کیندی قاسم دی آدھے چاچا غازی نہ پہلے تو ونج نہ بھرا ہے اکبر ونج غازی دے ونجن نال مولا دی کمر ٹوٹ دی ہے اکبر دے ونجن نال اکھی دا نور مک دے سارے تو پہلے وے سامنے میں ہاں یتیم اے میں آیتی میرے ونجن نال نہ کمر ٹوٹ دی ہے نہ اکھی دا نور مک دے شریف ہو میں جملہ پڑھے تے تو رو پے روایت دی ایہ لفظ حسین سنے اے تڑپ کے اٹھے حسین آ کے قاسم کو ہاں نال دے اے قاسم تو میں کو عباس تو زیادہ پیارا ہے تو میں کو اکبر تو ڈھیر پیارا ہے اے جدا میں حسن پھرا واسطے مونجا تھی ماں تیرے چہرے دی زیارت حسین اعلان کیتا ہے کل جڑا مرد راسی ماریا ویسی جڑی عورت راسی قید ہو ویسی یا اے 13 سال دا بچہ اٹھائے آدھے چاچا جنا کل مری بنائے ہن اچ میرا نام بھی ہے حسین ادائے قاسم صرف تیرا نام نہیں ہن اچ میرے اصغر دا نام بھی میرے اصغر دا نام بھی ہے آدھے چاچا اصغر تما دی گود چے کیا لائن خیمے آوے سین حسین ادے نہیں قاسم اصغر کتا میں آپ گن ویسا لیکن جدا میں مری وجڑے خیمے لٹی ویسے اجرکم اللہ اور قاسم خیمے آیا ہے قاسم دما دیے ہر کوئی میدان گیا ہے تو اجا نہیں گیا قاسم گل کی دیا دے اما اجازت تو ملن دے اجازت ملن دے وعدہ کرے نا اکبر دلا شوسی ہوں دما چمسی روسی اصغر دلا شوسی اونی ماں چمسی روسی رو کیا دے میں وعدہ کرے نا مڈی لاشی ہو جے رنگ چاسی نہ تے کو چمن دی جا نفسی اج روکو ملا لا شریف ہو ہڑا آیا ہے حسن ایک تاویز بدوایا ہاں
آنکھ حسین کو دیتا ہے چریم و حسن مولا لکھا ہے حسین ویر میں آپ تیرے تو قربان ہوا میں نے قربانی منظور کر چا یا حسین دم مدینے دو پھر گئے آدھے میری ابا دجایا آخری ویلے غریب پھرا کو یاد رکھے آئی شریف اور ٹرے قاسم جیڑا شہید میں دہا آخری ویلے اپنی ماں دے خیمے آنا کربلا دا پہلا شہید جیڑا ماں دے خیمے نہیں گیا اٹھائے جتھا زینب بیٹھی آئی آ کے قدموں تے ہاتھ لائے ادھر پھپھی اماں تو جان دیے میرے سوا میری ضعیفہ ماں دا کوئی سہارا نہیں سفر طویلے میری بیوہ ماں دی پارا توئی جری بایا میدان حسن دا یتیم جنگ ودا کرے دا یا اینا دوکھا دیتا ہے آدن قاسم تو جنگ ودا لڑتا ہے خیمے لوٹی قاسم خیام دو مڑائے انہا ہر پاسو حملہ کیتا ہے قاسم زین تو ڈھل لائے اور میرے پاس لکھے جڑا رو سکتی جڑا زین تو ڈھل لائے انہوں حسین ٹرائے در بندی لکھائے وعد حسین دے پہنچن تو پہلے مشرق دے گھوڑے مغرب بھنین مغرب دے مشرق بھنین حسین ابا بچھائیے جویں مالی پھل چڑھدا ہے ایویں جمع کیتے تے آئے خیمے آدھے اما فضا میری درد وڈاوڑ علی بھین نو بلا ایڈا زینب آئیے کئی اوکھی بن گئی ائی او میرا کربلا دے غریب ویر شریف اور حسین آدھے حسن دا یتیم کوئی او جے رنگ چایا ہے کی میں ہوں دی ماں کو دساوا ان جدہ قاسم دی ماں آئیے گٹھڑی کھولیے ایک ٹکڑا چل دیئے وقت رکھے نیے قاسم دے خون نال وال خضاب کی تین ایک میر کیتا ہے آدھے یا امادہ شہبتی او میرے چتے سردہ سہارا ماں کربلا دے جنگل چلٹی جگئی ہے میری قوم ہن حسین بس آخری جملہ ختم ہو گیا مسائب حسین مقتل چایا ہے آتے اکبر دے قاسم دے درمیان بیٹھا ہے آسمان دو جٹھا ہے رو کے آتا ہے واہ غربتا حسین غریب